جڑے ویلے تیسری وصیت دا ویلا آیا ہاتھ جوڑ کے کہندیاں میں ٹر چلی ہاں جنہاں دیاں ماواں بچپن چ ٹر جاندیاں نے او دیاں نکراں چ بے بے روندیاں نے او پتر دیواراں لگ کے روندے نے عرض کردیاں میں ٹر چلی ہاں میرا حسن روے نہ میرا حسین روے نہ جب نبی پاک نے دنیا تو انتقال کیتا نا تے سیدہ زہرہ پاک صحابہ دے تے دل دی دنیا ہی اجڑ گئی نا او اونٹ نہیں جدے تے نبی پاک سواری فرما دے سانو 3 دن نبی پاک دی قبر تے بیٹھ کے روندی رہی حضور نظرین آئے تو نے مدینہ دے کنویں چ چھلانگ مار کے جان قربان کر دیتے او گدا جدا نام یافور سی جدے تے حضور سواری فرما دے او 3 دن مدینہ دی گلیاں چ روندا پھردا رہیا حضور نظرین آئے تو نے مدینہ دی دیواراں نو ٹکرا مار مار کے جان قربان کر دیتے حضرت بلال حبشی دی حالت ہو گئی کہ مدینہ دے نکے نکے بچے نو سینے نہ لگا کے رو رو کے کہندے نے بچے ہو کدھر حضور نو ویکھیا بچے روندے نے تے حضرت بلال رو کے فرماندے نے جے کسے نو حضور نظر آئے تے مینوں ضرور ویکھایا جے حضرت سیدنا صدیق اکبر سارا دن مدینہ تے باہر کھڑے رہندے سن شام ویلے گھر آ کے رونا تے گھر والے پوچھنا دن کتھے گزارے تے رو کے فرماندے سن مدینہ تے باہر جا کے رستے ویکھدا رہیا ہورے کسے راہ چ میرا ماہی واپس آ جائے سچی دسو جے غلاماں تے جانوراں دا حال ہویا تے میرے نبی دی بیٹی دا کی حال ہویا ہوے گا حضرت سیدہ زہرہ پاک نبی پاک تو بعد 6 مہینے زندہ رہی اور یہ بھی یاد رکھے گا حضرت سیدہ فاطمہ تو زہرہ دنیا تو کوئی وڈیری ہو کے نہیں گئی جدو حضور سیدہ زہرہ پاک نے دنیا تو پردہ کیتا اس ویلے آپ دی عمر 24 یا 25 سال سی این جوانی چ سیدہ زہرہ پاک دا وصال ہویا اور آپ دے وصال دی کوئی اور وجہ نہیں ایک کوئی وجہ کہ حضور دا وچھوڑا ہی برداشت نہیں ہویا 6 مہینے زندہ رہیاں تے دنیں بھی رونا تے رات بھی لگاتار رو دیا رہنا شدید بیمار ہو گئی گرامی قدر حضرات عورتاں آ کے کہندیاں فاطمہ یا صبح رویا کر یا رات رویا کر کسی دن ساڑھے کلیجے پھٹ جانے نے توڑے رومانا تے سیدہ زہرہ پاک نے تسلی دے کے عورتاں کہندیاں کدے تے آرام کریا کرو رو کے فرما دیا جنہاں نے ویخ کے آرام ہوندہ سی وہ محبوب ہی ٹر گئے وہ ماہی چلے گئے عارف گڑی رحمت اللہ علیہ فرما دل ٹر گئے نے اے دلدار دلا دے بدنوں چکے محرام اجڑی بستی ندری آبے گنڈ دیتی جدیا آرام 6 مہینے گزر گئے نبی پاک نو گزرے آؤ نبی پاک دے وصال دے بعد 6 مہینے گزر گئے نوجوان رمضان شریف دا مہینہ آ گیا مولا علی فرماندے نے کہ دن میں گھرے آیا اج سیدہ فاطمہ اپنے بیڑے دی صفائی آپ کر دیا نے اپنے پترہ نو غسل آپ کرا رہی ہوں کھانا بنا کے بچیاں نو کھلا رہی ہوں مولا علی فرمان لگے دارا اج میں بڑا راضی ہوں اج تو آدھی طبیعت سنبھل گئی ہے مولا علی دا دامن پھڑ کے کمرے چلے گئی ہوں عرض کر دیا نے حضور ذرا پترہ نو نانے دے رو دیتے بیجے آج میں تو ضروری گلاں کرنی آنے مولا علی فرمان لگے پتروں جاؤ جاؤ کہ نانے دے رو دے ہوتے ہیں اپنی ماں دی واسطے دعا کر کے آؤ حضرت حسنین رو دے باہر نکل گئی سیدہ ہو دی طبیعت نساد ہو گئی مولا علی دی گودی چلیٹ گئی ہوں عرض کر دیا مولا علی اجی ادھی رات ویلے میری روندیاں اکھ لگ گئی میرے بابا میرے خواب جے آ گئی میں بابا نو جپا مارے آؤ عرض کی دی بابا دیاں نالنج نہیں کری دو میں تے دن بھی رونی ہوں میں تے رات بھی رونی ہوں بابا یا میرے کلے آ جاؤ یا دارانو نال لے جاؤ میرے آقا نے سینے نال لایا فرمایا زہرا رونا کہ دل تیرا نہیں لگدا دل میرا بھی نہیں لگدا بیٹی تیاری کر لے میں سارے نبیاں نو لے کہ تیری روح دا استقبال کرنے آیا سیدہ فرما دیا نا جب میرے بابا میں خواب چ ملنے آج میری آخری رات ہے
چلی مولا علی رو کے فرما دینے زہرا اجے چھوٹے چھوٹے بچے نے میں دیا گلا نہ کر سیدہ زہرا نے عرض کی تھی مولا علی کی کراؤں میرا بابا بغیر گزارا ہی نہیں ہوتا عرض کر دیا بیلا تھوڑا ہے میری 4 وصیتاں پوریاں کر دے آ جائے نوجوانوں جڑ ویلے پہلی وصیتاں بیلا آیا کبھی دی شہزادی نے ہاتھ جوڑ لے عرض کر دیا ٹر چلی زندگی کٹھیاں گزری مولا علی تو آڈے بچوں دی ماں کدے خدمت کوتاہی ہوئی میں اپنی زہرا نو معاف کرے آ جائے کدے آباد دیتی ہوئے میں عبادت کر دیا سنی نہ ہوئے علی میں نو معاف کرے آ جائے ہاتھ جوڑ کے عرض کر دیا نے اپنی بیوی سمجھ کے معافی نہ دے اپنے بچیاں دی ماں سمجھ کے معافی نہ دے میں نو محمد دھی سمجھ کے معافی دیا جائے مولا علی نے ہاتھ کھول کے فرمایا زہرا میں بڑا راضی ہوں نبی دی شہزادی نے دوبارہ ہاتھ جوڑ لے عرض کر دیا مولا علی ٹر چلی میرا جنازہ رات نو لے کے جایا جائے مینوں کسے نہیں ویکھے میرا جنازہ بھی کوئی نہ ویکھے کوئی آکھے نہ محمد دی دا جنازہ پہ آ جاندا ہے نوجوانوں کلیجہ پھٹ جاندا ہے جڑ ویلے تیسری وصیت دا ویلا آیا ہاتھ جوڑ کے کہندیاں میں ٹر چلی جنہاں دیاں ماواں بچپن چ ٹر جاندیاں نے او دیاں نکراں چ بے بے روندیاں نے او پتر دیواراں لگ کے روندے نے عرض کر دیا میں ٹر چلی میرا حسن روے نو میرا حسین روے نو میری زینب نو رون نہ دے آجے تیری کلثوم روے نو کہ روئے میری قبر ضرور تڑپ جائے گی مولا علی فرماؤں لگے زہرا وہ تیری نہیں میری بھی اولاد ہے آخری وصیت ویلا آیا نبی دی بیٹی نے ہاتھ جوڑ لے عرض کر دیا مولا علی ٹر چلی تواڈے بچیاں دی ماں زندگی کٹھیاں گزاری ہے جدوں میں ٹر جاواں مینوں بھول نہ جایا جائے اپنی فاطمہ نے یاد رکھے آ جائے میری قبر دی اوندے جاندے رہا جائے مولا علی نے بھی ہاتھ جوڑ لے فرمایا افزارات نبی دی شہزادی ہے میں فقیر جیا بندہ تیریاں خدمتہ نہیں کر سکیا فاطمہ اپنے علی نو معاف کری جدو نبی کل جاؤیں علی دا سلام کہہ دیویں تیریاں شکایتیں اپنے بابا نو نہ لگاویں مولا علی بھی رو رہے سیدہ بھی رو رہی امام حسن حسین رو دے آگے کہنے لگی اماں اجے جائینا مولا علی فرماتے نے پتر روندے کیوں عرض کی دن نانے دے رودے تے جا رہے سال 2 سونیاں شکلہ نظر آئیاں انہیں کہا جلدی جاؤ جا کے ماں بیخ لو ماں ٹر چلی جائے اتا پوچھیا تسی کون ہو فرمایا اللہ دے نبی ابراہیم تے اسماعیل اسی سارے نبی تواڈی ماں دی روح لین آیا تواں پتراں نے ماں دے قدماں تے ہاتھ رکھے سیدہ دی روح پرواز کر گئی میاں صاحب فرماندے نے ماما والے ماما دے کولیں اسے فریاد لے جاندے پر مویا ماما والے رو رو آپے چپے کر جاندے آخری ویلے بھی سیدہ نے آخری ویلے بھی یہ دعا کی تھی یا اللہ جے فاطمہ دی زندگی دی عبادت قبول نے تو میرے بابا دی امت دے گناہ معاف کر دے بھی عارف کری رحمت اللہ علیہ فرما دینے اے دھیاں لئی پردیس وے بابل تے پتران لئی جاگیران چپ رہنا منہ کچھ نہ کہنا اے دھیاں دیاں
تقدیراں باقی پھر صحیح انشاءاللہ اللہ تعالیٰ میری توڑی حاضری نو قبول فرمائے آمین وآخر دعوایا الحمدللہ